السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے لائک، کمنٹ تے اپنا شیئر تے جو کجھ وی ہے اوہ کر لیا کرو۔ آپ ہی کر کر لیا کرو یار، ابھی کی میں تہانوں روز کہنا رہنا۔ ہاں، کہنا میں تے کردے، ویسے نہیں کردے۔ ہاں، سبسکرائب لازمی کرو۔ اچھا لو جی، سب توں پہلی گل جیہڑی ہے، وڈی نیوز جمعہ مبارک دی آ رہی ہے کہ جمعہ مبارک ہو گیا۔ تے جمعہ مبارک انج ہویا کہ پٹواریاں، تہانوں پتہ کہ جمعہ بہت بھاری ہوندا ہے۔ تے اج جو اپنا لاہور ہائی کورٹ دی جو چیف جسٹس لائی سی عالیہ نیلم، ہاں جی، اوہ نون لیگ نے بڑا تس دے کے قاضی نوں لوائی سی کہ بھئی سانوں ایہہ چیف جسٹس چاہیدی ہے۔ ہاں جی، اگلیاں پچھلیاں کسراں ساریاں پار، اور جیہڑے ٹریبیونلز بنے نیں اوہناں دے جج چینج کرانے نیں، کیونکہ اوہناں چ سچے اور کھرے جج بیٹھے نیں۔ ہاں، اوہناں نے تے اوہ فارم 47 اڑا کے پرے مارنا، مائی آپ فارغ ہو جائے گی، فارم 47 والی، بیڑے ایہناں دے غرق ہو جان گے۔ تے اوہ جج تبدیل کروان واسطے اوہ جیہڑے پہلے چیف جسٹس اوہناں نوں منتقل کیتا گیا جناب، اوہناں the transfer کیتی گئی اوتھے سپریم کورٹ دے وچ۔ تے ایتھے عالیہ نیلم صاحب نے بنایا تے سانوں وی بڑے خدشات سی کہ بس ٹھیک ہے، ہن تے چینج ہو جانا، جج وی ایہناں نے چینج کر دتے۔ لیکن اج ایسی خبر آئی ہے کہ اوئے ہوئے ہوئے ہوئے، دل کر رہیا کہن نوں کہ بھئی قاضی تے ایہہ نون لیگ، ہاں جی، تے ایہہ مائی، ایہہ سارے دے سارے پکوڑے لگ گئے نیں۔ ہاں، اوہ لایا وی ایہناں دے اپنے جج وی کنے لایا۔ عالیہ نیلم نے کہہ دتا کہ جی اوہ جیہڑے جج پہلے چیف جسٹس نے جیہڑے متعین کیتے نیں، ہاں جی، ٹریبیونلز واسطے، اوہناں چوں اک وی نہیں چینج ہونا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بھانبڑ وج گئے۔ ایسے کم واسطے تے اوہناں نے لیاندے سی، لیکن اوہ کھڑی ہو گئیاں جناب اپنے باقی ججز دے نال۔ تے ہن تسی کہہ لو کہ لیرو لیر فارم 47، ہاں جی، بیڑے غرق ایہناں دے ہون گے۔ سارے کہن ڈئے نیں اج کہ بھئی بہت بہت جمعہ مبارک، کہ جمعہ واقعی پٹواریاں دے بہت بھاری ہوندا ہے۔ تے جے عالیہ نیلم صاحبہ جیہڑیاں اوہ کھڑی ہو گئی ہے آئین قانون دے نال، اپنے باقی جیہڑے حق پرست جج نیں اوہناں دے نال، تے فیر اوہناں نوں وی سلام ہے، کیونکہ جیہڑا جیہڑا حق سچ انصاف دے نال کھڑوئے گا، اوہنوں اوہنوں سلام ہے۔ تے جے خبر آ رہی ہے، ایہہ تے بڑی اچھی نیوز ہے کہ ایہدا مطلب ہے کہ مائی ہن گئی۔ ہاں، مائی اج گئی کہ کل گئی، اوہ پئی جاندی ہے۔ پھڑ لینا فیر، لبھ جانا کتھے گئی ہے۔ تہانوں ایہو جیہی مائی نہیں لبھنی فیر، کتھے تسی لبھو گے ٹک ٹاکر مائی؟ ہاں، فیر مائی تہانوں جیہڑیاں عجیب و غریب گلاں کردی نظر آئے گی۔ خیر، اینی وے جی، ایہہ تے اک خبر سی۔ دوجی خبر توں آن توں پہلے میں جیہڑا نا اک کمنٹ نوں ایڈریس کرنا چاہنا واں۔ ایہہ کمنٹ ہے اپنا، کی نام ہے، دلشاد احمد دا۔ دلشاد احمد کی کہہ رہیا ہے؟ ایہہ کہہ رہیا ہے کہ جی ایہہ بابا جی، ایہہ شرٹ کدوں تیکر پانی ہے؟ او یار، تینوں میری شرٹ ہی نظر آندی ہے، ہور کجھ نہیں نظر آندا؟ میں اینا بولن ڈیا واں ایتھے، اوہ سن توں، توں میری شرٹ تے اکھاں لا کے بیٹھیا کہ اج وی اوہی شرٹ پائی ہے، کل وی اوہی پائی ہے، پرسوں وی۔ او میں پورا سال ایہی پانی ہے۔ ہاں، او میں کپڑے کپڑے لیندا ہی نہیں، میں 2-2 سال چلدیاں شرٹاں۔ ہاں، او تے شکر کرو کدی کدی میں چینج کر کے آ جانا واں۔ ہاں، نہیں تے میں تے لاہندا نہیں جد تک اوہ تے بو نہ اٹھ جاوے۔ ہاں، بیڑے غرق نہ ہو جاوے۔ ہاں، اک تے ایہہ گل، ہور وی دوجیاں وی کمپلیناں ہوندیاں نیں۔ اوہ تصویر لا دتی ہے اوہناں نے، کمپنی والیاں نے۔ ہاں، بل بورڈ لا دتے غداراں دے، سارے غدار جمع کر دتے اوتھے۔ تے اک توں اک ودھ غدار پیا۔ ہاں، اوہ لا دتا اوہناں نے تصویراں۔ اوہ سارے کہہ رہے نیں کہ سارے غدار ایہدے چ ہے نیں۔ ہاں، تے بھئی توں کیوں نہیں ایہدے وچ؟ ہاں بھائی، اوہ میں ایس کر کے مینوں اوہناں نے نہیں وچ پایا، اوہناں دی بڑی مہربانی ہے، کیونکہ اوہناں نوں پتہ سی اگر مینوں وچ پا دین گے تے میں ایکسپوز ہو جاں گا۔ ہاں، کیونکہ میں تے بڑا وڈا ایجنٹ ہیگا اوہناں دا۔ ہاں، تے اوہ ایکسپوز تھوڑی کرن گے اپنے ایجنٹ نوں۔ تاں مینوں نہیں ایہناں نے وچ پایا۔ باقی غدار سارے پا دتے نیں، چند وچ اوہناں نے اپنے ٹاؤٹ وی پا دتے نیں۔ ہاں، بڑے بڑے وڈے ٹاؤٹ ہے، میں ناں نہیں لیندا۔ اک اوہدے وچ ڈبل ایجنٹ ہے۔ ہاں، کنفرم رپورٹ دینا میں تہانوں۔ ہاں، اوہدے وچ اک ڈبل ایجنٹ ہے، ہاں، اک وڈا ٹاؤٹ ہے، اک کوڈو ٹائپ، کوڈو جیہا ٹاؤٹ وی ہیگا اوہدے وچ۔ ہاں، اوہنے وی وچ پا تا اوہناں نے، تاکہ اوہدے تے جیہڑی چھاپ لگی ہے نا کمپنی دی، اوہ ہٹ جائے۔ ہاں، اوہدے بیڑے غرق ہوئے پئے نیں۔ اوہ لوکاں نوں دسیا جائے کہ نہیں، ایہہ تے بڑا حق سچ دے نال کھلوتا ہے، ساڈا ایہدا کوئی لینا دینا نہیں۔ ہاں، اسی روٹی نوں چوچی کہنے، سانوں نہیں پتہ۔ ہاں، کہ اپنے ٹاؤٹ پا کے وچ، اوہ جیہڑے باقی سارے محب وطن دے وچ کجھ غدار وی ہے نیں۔ آہو، ناں نہیں میں لیندا کسے دا۔ ہاں، کوئی سچی مچی تے غدار وی ہے نیں۔ ہاں، لیکن اوہ اوہی نیں جیہڑے جڑے نیں ایہناں دے نال۔ ہاں، بیڑے غرق، لیکن اوہدے چ محب وطن دے سب باقی جیہڑے تسی کہہ لو کہ سارے محب وطن نیں یار۔ ہاں، ایویں صرف اوہ ایہناں نال تر کہندے نیں۔ اوہ سب توں وڈا جیہڑا غدار دی تصویر ایہناں نے لائی وچ، اوہ جیہڑی مینوں وی پسند آئی اے، ہاں، اوہ وقار ملک دی۔ وقار ملک سب توں وڈا غدار، ہاں، اوہدی تصویر لائی اے۔ اوہ غدار کی کہندا، اوہنے کی غداری کیتی اے؟ ہاں، اوہ غدار کہندا کہ تسی آئین اور قانون دے مطابق چلو۔ ہاں، ایہہ سیاست دے وچ مداخلت بند کر دیو۔ ایہہ جیہڑا تسی ظلم کیتا اے، ظلم ڈھا رہے او، بیڑے غرق تہاڈے ہوئے پئے نیں، ملک و قوم دا لیرو لیر کر کے رکھ چھڈیا تسی ایہناں نوں۔ چھڈ دیو کم، اوہ واپس جاؤ اس کم تے جیہڑا آئین قانون نے تہانوں دتا اے، تے اسی وی تہاڈی عزت کراں گے۔ ہاں، ایہہ کہندا پیا تے ایہناں نے غدار ڈکلیئر کر دتا۔ ایہہ ایڈی جیہی گل اے یار، ہن بندہ کی کہوے؟ اوہدے چ اظہر مشوانی وی اے وچارا، اوہدے دو بھرا چکے نیں یار، نہ اوہناں نوں چھڈدے نیں۔ اوہدا ٹویٹر اکاؤنٹ وی بند کرواتا، ٹویٹاں ڈیلیٹ کراتیاں، اوہ فیر نہیں چھڈن دے۔ یار، کی ہو گیا خدا دے بندیو؟ ہاں، چھڈو یار، تسی کی لے کے بیٹھے او غدار، ایہہ وی غدار؟ کوئی غدار نہیں اے۔ ہاں، وچ کوئی تہاڈے ٹاؤٹ نیں، ہاں، باقی سارے محب وطن نیں۔ ہاں، تے میری تصویر اوہناں نے تاں نہیں لائی، ہاں، کہ تہانوں پتہ کہ میرا تے اوہناں دا رشتہ دار ای اے۔ ہاں، تسی پتہ، میں تے اوہناں نوں کہندا، میں کہ ماموں نیں میرے۔ ہاں، تے جیہدا ماموں جرنیل ہوئے، ہاں، اوہدی تصویر غداراں چ لگ سکدی اے؟ کدی وی نہیں لگ سکدی۔ ایسی تیسی نہ پٹ کے رکھ دیاں جیہڑا کہ میری تصویر لائے۔ ہاں، اوہ ساڈے ماموں نیں بھائی۔ ہاں، قوم دے ماموں، ساڈے ماموں، سانوں محبت اے ماموں دے نال۔ ساڈی تصویر کیویں لگ سکدی اے؟ ہاں، تے ایہہ سارا رولا، ایہہ ساری گل ہو رہی اے۔ تے دوجی خبر، دوجی نہیں، تیجی خبر تسی لے لو جناب۔ تیجی خبر ایہہ وے کہ اوہ جیہڑی ٹیڑی نہیں گی، ہاں، اوہ ٹیڑی، ہاں، اوہ جیہڑی، کی اوہنوں کہندے نیں، اوہ بٹنی جیہڑی اے، آہو، اوہنوں وقت پیا اے، اوہ فٹافٹ اپنی فلماں اگوں پچھے بنوا رہی اے، ہاں، فٹافٹ ریلیز کروا رہی اے۔ ہاں، تے اوہ پھڑی گئی، اوہدی کوئی فلم نکلی اے باہر، ہاں، تے اوہدے چ اوہ جیہڑی نا وچوں وچ کھائی جا رہی اے، اتوں رولا پائی جا رہی اے۔ ہاں جی، اوہ کی اے؟ ایہہ ذرا دیکھو۔ کہ انھا مارے انھی نوں، گھسن وجے تھمی نوں۔ جتھے تہاڈے کول انی پیندی، اونی انی پائی جاؤ۔ جتھے تہاڈے کول انی پیندی۔ مطلب جتنی انی پیندی اے، اونی پائی جاؤ۔ ہاں۔ وچوں وچ کھائی جاؤ، اتوں رولا پائی جاؤ۔ ایہہ ہو رہیا۔ ہاں، وچوں وچ کھائی جاؤ، اتوں رولا پائی جاؤ۔ اوہ اتوں رولا پائی جا رہی اے، وچ بہہ کے کھائی جا رہی اے، کیونکہ اوہنوں وی سمجھ آ رہی اے کہ ٹائم تھوڑا رہ گیا۔ ہاں جی، لٹ جو لٹنا، کھا لو جو کھانا، بنوا لو جنیاں تصویراں بنوانیاں نیں۔ ہاں، کیونکہ کم مکن والا، کم کہانی مک گئی اے۔ مائی نوں وی سمجھ آ گئی اے، مائی دیاں کنیزاں نوں وی سمجھ آ گئی اے کہ لو جی، گیم اڈن والی اے۔ ہاں جی، تے فٹافٹ جو کرنا کر لو۔ تے اوہ بابا جی فرماندے نیں کہ بھئی ایہہ تے سارا وچوں وچ کھائی جا رہے نیں، اتوں رولا پائی جا رہے نیں، تے ڈڈو کی کر رہیا اے؟ میں بابا جی، ڈڈو مینوں کی پتہ کی کر رہیا، تسی دسو، تہاڈا رابطہ ڈڈو نال، کی کر رہیا ڈڈو؟ بابا جی فرماندے ڈڈو صلاح کر رہیا۔ میں بابا جی، کاہدی صلاح؟ اوہ صلاح تے نہیں کر رہیا کہ ڈڈو میرے نال ویاہ کر لے، او کر لے، دتی نہ صلاح کر لے۔ اوئے ڈڈو میرے نال ویاہ کر لے۔ بابے کہندے، تینوں کیہنے دسی اندر دی خبر؟ میں کہیا، بابا جی، مینوں پتہ نہیں۔ تے اوہ فیر ڈپٹی نال صلاح کر رہیا۔ بابے کہندے، ہاں، ڈپٹی نال صلاح کر رہیا کہ میں بابا جی نال ویاہ کراں کہ نہ کراں۔ میں کہیا، بابا جی، فیر تہانوں کی امید اے؟ بابے کہندے، امید تے اچھے دی اے۔ ہاں، بس ڈپٹی نہیں من رہیا۔ میں کہیا، بابا جی، تے تسی جاؤ، جا کے منت ترلا کرو ڈپٹی دا، شاید من جائے۔ اوہدا کی پتہ، چنگے دل دا آدمی ڈپٹی، اینا برا نہیں ویسے۔ ہاں، صرف تھوڑی بہت تہانوں، شاید تسی چلے جاؤ اوتھے، اوہ تاں ننگا کر کے اگوں پچھے تہاڈی فلم بنوائے گا۔ ہاں جی، شاید ہو سکدا تہانوں لٹکا دیوے۔ ہاں ہاں، پٹھا۔ بابا کہندے، نہیں، پٹھا نہیں لٹکائے گا۔ میں کہیا، بابا جی، اوہ کیوں؟ بابا کہندے، جے پٹھا لٹکاتا تے فیر اٹاں کتھے بنھے گا؟ میں کہیا، مطلب اٹاں وی بنھنیاں نیں؟ بابے فرماندے، ہاں، سیوا پوری کردا ڈپٹی۔ ہاں، گھٹ نہیں۔ بابے کہندے نیں، ہاں، توں جدن جائے گا نا، اودن پچھاں گا تینوں۔ میں کہیا، بابا جی، میں نہیں جانا۔ ہاں، میں تے اپنا تابوت نہیں بھیجنا۔ بھل جاؤ بھائی، اٹاں ٹنگ دین گے۔ ہاں، بڑا مشکل اے۔ بابا جی فرماندے، ایہی گل اے، بس میں تاں نہیں جا رہیا ڈپٹی کول کہ بڑا خطرناک پروگرام اے۔ بس دعا کر رہے آں کہ بھائی ڈپٹی من جائے۔ ہاں، ڈڈو دے سر تے ہتھ رکھے تے کہوے کہ جا ڈڈو، جی لے اپنی زندگی بابا جی دے نال۔ لکی ساں ڈپٹی اے۔ آ دے اجازت ڈڈو نوں۔